سجنو تے مترو، میں تہاڈا اپنا ویر ملک بشیر، دیس پنجاب یوٹیوب چینل توں۔ تے اج اسیں گل کراں گے سابق وزیر اعظم پاکستان، بانی PTI، کپتان عمران خان دے بارے۔ عمران خان ڈنڈے سوٹے گولیاں توں وی نہیں ڈریا۔ عمران خان اک نڈر تے بے باک لیڈر اے۔ جیل دیاں سختیاں اوہنوں نہیں توڑ سکیاں۔ جھوٹے بیانیے تے اوہدی کردار کشی وی ہوندی رہی اے، لیکن اوہ بندہ ثابت قدم رہیا اے۔ تے ایہو گل اے کہ اج دنیا دے وچ ڈنکے دی چوٹ تے عمران خان دا بیانیہ وج رہیا اے تے اوہدا پرچار ہو رہیا اے۔ عمران خان دے بارے ممتاز قانون دان علی احمد کرد تے صحافی نجم سیٹھی نے وی اپنے پروگرام دے وچ نہ کردے ہوئے وی عمران خان دی تعریف کرنا اوہدی مجبوری بن گئی، کیونکہ سچی گل وی ایہی سی۔ تے عوام جھوٹ نوں سن سن کے تنگ آ گئے، تے سچی گل سننا چاہندے نیں۔ تے عمران خان ایس ویلے چڑھدا سورج اے، اوہ توں کوئی وی انکار نہیں کر سکدا۔ تے آؤ فیر تہانوں عمران خان دے بارے علی احمد کرد تے اک پروگرام دے وچ نجم سیٹھی نے کی آکھیا، آؤ ذرا سنو تے فیر فیصلہ تسیں آپ کرنا اے۔ تے آؤ ساڈے نال۔ عمران خان جیسا آدمی، میں نہیں ہوں اس کی پارٹی کا آدمی، اس دن بھی میں نے یہاں کہا تھا، پھر میں کہتا ہوں، میں عمران خان کی پارٹی کا آدمی نہیں ہوں، اور نہ اس کی پارٹی میں، یہ نہیں کہ کل اس کے پاس اقتدار آئے گا تو میں جاؤں گا، نہیں جاؤں گا، نہیں ہے میرا تعلق، مگر ایک مرد کا بچہ ہے، مرد کا بچہ۔ بڑی بدقسمتی ہے کہ ہمارے ہاں کوئی ایسا لیڈر نہیں ہے جو کہ کھڑا ہو کے جو بات ہے وہ کہہ سکے۔ اچھا، اور بائی the وے، یہ this is something that Imran Khan کے حق میں یہ بات جاتی ہے کہ جب انہیں موقع ملتا تھا تو وہ نریندر مودی کے خلاف بھی بات کرتے تھے اور اسرائیل کے خلاف بھی بات کرتے تھے۔ جس طریقے سے وہ بات کرتے تھے، کوئی بھی پاکستانی لیڈر اس طریقے سے بات نہیں کرتا، کیونکہ وہ خوفزدہ ہیں کہ امریکہ کیا سوچے گا، یا برطانیہ کیا سوچے گا، یا فرانس کیا سوچے گا، یا UAE کیا سوچے گا، یا سعودی عربیہ کیا سوچے گا۔ And this is one of the reasons why Imran is popular in the public imagination, because he stands up as a nationalist. Nationalist, اور بھٹو صاحب کی طرح للکار دیتے ہیں ذرا ان ممالک کو۔ عمران خان اک حقیقت اے، ایہنوں جھٹلایا نہیں جا سکدا۔ اج پاکستان دے 95% لوک تے جوان عمران خان دے نال نیں۔ عمران خان نوں جھٹلانا انج اے جیویں اک پاگل آدمی دا خواب ہووے۔ موجودہ حکومت تے اسٹیبلشمنٹ نے ہر حربہ استعمال کیتا اے، لیکن اس دلیر آدمی، بہادر آدمی نے ڈٹ کے مقابلہ کیتا اے تے اوہناں دے جھوٹے بیانیے فلاپ ہو گئے نیں۔ اج ہر پاسے عمران خان دا ڈنکا وج رہیا اے تے اوہ وجدا رہے گا، جیوے جیوے پاکستان، جیوے سوہنا دیس پنجاب۔